وسلم علیکہ یا حبیب اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ملک بدکاریاں تے سیاکاریاں ملک بدکاریاں تے سیاکاریاں سونیا تیری رحمت نو ویدارواں ملک بدکاریاں تے سیاکاریاں سونیا تیری رحمت نو ویدارواں اپنے دامن دی تکی نہ ویکھاں کدی اپنے دامن دی تکی نہ ویکھاں کدی آقا تیری سخاوت نو ویدارواں ملک بدکاریاں تے سیاکاریاں قیامت دن ہے محمد مصطفیٰ دی امت گزرتی پئی ہے موسیٰ علیہ السلام کے بیچ کیا تھا عرش بولا شب وصل سرکار نو سارے نبیاں رسولاں سردار نو سارے نبیاں رسولاں سردار نو آجا جوڑے سڑے کرم میں تھومڑے آجا جوڑے سڑے کرم میں تھومڑے تاکہ میں اپنی عظمت نو ویدارواں آجا جوڑے سڑے کرم میں تھومڑے تاکہ میں اپنی عظمت نو ویدارواں ملک بدکاریاں تے سیاکاریاں قیامت کا دن ہے اور محمد مصطفیٰ کی امت گزرتی ہے تو سورہ موسیٰ علیہ السلام دیکھ رہے ہیں کہ کون پر گزرتے ہیں شیخ سننے سونا داتا تے غوث جلی ویکھ کے پیر صابر تے مہرے علی سبحان اللہ پیر صابر تے مہرے علی ویکھ کے کہن لگے اے موسیٰ کہ دل جان گئے کہن لگے اے موسیٰ کہ دل جام دے سونیاں تیری امت نو ویدارواں کہنے لگے اے موسیٰ کہ دل جام دے سونیاں تیری امت نو ویدارواں ملک بدکاریاں تے سیاکاریاں عاشق مدینے نے کیا تو واقعہ ہے کہ پہلے طیبہ بنا اپنی جنت دے وچ
باج طیبہ تے جنت کا کیا حسن ہے، باج طیبہ تے جنت کا کیا حسن ہے، جن طیبہ تے مولا چھڈنے متاں خالی کیوں تیری جنت نو ویدا رواں، مل کے بدکاریاں تے سیاکاریاں۔ مکتا اور شیر آوے حاکم تے وقت قضا جس گھڑی، ایک حسرت ہے سینے تے وچ چھپی، اور جلوہ نہ ہووے میرے سامنے، سونیا تیری صورت نو ویدا رواں، مل کے بدکاریاں تے سیاکاریاں۔